حضور جیسے نبی ساڈے جیسے خطا کاراں دے حصے چاہے، ساڈے جیسے کمزور گناہگاراں دے حصے، میرے محبوب جیسا نبی اللہ نے ساڈے جے کچھ کملیاں نو عطا فرمایا۔ میرے محبوب دی امت آنے واسطے نبیوں نے دعاواں کی کہ یا اللہ سانو اس نبی دی امت پیدا فرما دے۔ نبی یعنی کہ اتنی اعلیٰ اور عرفہ امت، اور اللہ نے پھر اس امت نو 1,24,000 انبیاء دے امام نبی اس امت نو عطا فرمائے۔ اس امت دی کی شان اور کی مرتبہ اور مقام ہے، اور پھر میرے مصطفیٰ دی کی شان ہے۔ سبحان اللہ العظیم۔ اللہ تعالیٰ نے میرے آقا نو جو بلندیاں، جو عظمتاں، جو رفعتاں، جو بلندیاں، جو شان، جو شوکت، جو قیادت، جو سیادت عطا فرمائی کسی نبی نو نہیں۔ اللہ فرما دے نے تلک الرسل فضلنا بعضهم على بعض، اسی رسولاں دے گروہ چو بعض نو بعض تے فضیلت عطا فرمائی، بعض نو بعض تے عظمت عطا فرمائی، مرتبہ عطا فرمایا، مقام عطا فرمایا۔ 1,24,000 انبیاء دے اندروں اللہ نے عظمت مصطفیٰ نو عطا فرمائیاں نے، فضیلت مصطفیٰ نو عطا فرمائیاں نے، رفعت، شان و شوکت، قیادت و سیادت میرے مصطفیٰ نو اللہ نے عطا فرمائی ہے۔ میرے محبوب نو اللہ نے عظمت، رفعت، بلندیاں عطا فرمائیاں، شان و شوکت عطا فرمائی۔ اللہ فرما دینے لقد من اللہ علی المؤمنین، قابل غور آیت پاک 4 سپارہ نصف والا رکوع، ادھا رکوع جتھے نصف 4 سپارے نہ ہو رہا جے۔ فرمایا البتہ تحقیق بہت بڑی پکی گل، ٹھکی گل جدے اندر کوئی شک نہیں، کوئی تردد نہیں، علی المؤمنین، اے مومنوں، اے مسلمانوں، اللہ نے بڑا احسان فرمایا، بہت بڑا احسان فرمایا، اپنا مصطفیٰ عطا فرما کے، نبی عطا فرما کے اللہ تعالیٰ نے ساڑھے جائیں خطا کارانو حضور عطا فرمائے نے، امام الانبیاء عطا فرمائے نے۔ اگر اللہ چاہتا تینوں کسے ایوب علیہ السلام دی امت پیدا فرما دیندہ تو کی کر سکتا سی، یحییٰ عیسیٰ تے الیاس دی امت پیدا کر دیندے کی کر سکتا سی۔ اللہ تعالیٰ یا کوئی نبی ہی تینوں عطا فرما دیندے، لیکن میرے رب نے تیتے بہت بڑا احسان فرمایا کہ تینوں امام الانبیاء جیسے نبی عطا فرمائے، اور مصطفیٰ دی امت دے اندر شریک فرمایا۔ حضور نبی نے تو امتی ہے، حضور ہادی ہے، حضور رہبر نے
رہنما نے حضور اللہ دے پاک پیغمبر نے لقد من اللہ علی المؤمنین، بہت بڑے نبی اللہ نے سانو عطا فرمائے. ذرا توجہ کرنا، اللہ تعالیٰ نے سورج بنایا، احسان نہیں جتلایا. چاند بنایا، احسان دی گل نہیں جگی تھی. آسمان دیاں بلندیاں بغیر ستون تو کر دیتیاں، اللہ نے احسان دی گل نہیں کی تھی. والارض فرشناہا، زمین پہ لادتی نرم و نازک، بڑیاں بڑیاں بلڈنگاں زمین پہ کھڑیاں کر دیتیاں. اتنی نرم و نازک کے خودے تے کاشت کریں، اتنی مضبوط کہ جس تے قلعہ نما مکان تیار کر لے تے زمین بوس نہ ہون. اللہ نے زمین بچھائی، اللہ نے سورج دیاں روشنیاں عطا فرمائیاں، چاند دی تابانی عطا فرمائی. اللہ تعالیٰ نے نعمتاں دیاں بارشاں کر دیتیاں. اللہ دیاں نعمتاں نو کوئی بھی شمار نہیں جے کر سکتا. اتنے انعامات اللہ نے ساڈے جیسے خطاکاراں سیاکاراں نو گناہگاراں نو عطا فرما دیتے. گل مکدی مقامہ کہ اتنے احسانات میں لا تحصوها. اونچی آواز نال کوئی شمار نہیں جے کر سکتا، کوئی گن نہیں جے سکتا. آج بھی جدید دور ہے، کمپیوٹر دا دور ہے اور بڑا جدید دور ہے، پر تو اللہ دیا نعمتاں نو گننا چاہویں کمپیوٹر دے ذریعے نال پھر بھی شمار نہیں جے کر سکتا. اللہ اکبر کبیرہ. تیرے کمپیوٹر بس، تیرے ذہن تیریاں ترقیاں جدید آلات بس جو اللہ دے انعامات نے بے شمار. قرآن بار بار کہتا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اتنیاں نعمتاں سبحان اللہ. اللہ نے کسے بھی انعام تے، اللہ نے کسے بھی انعام تے احسان نہیں جتلایا کہ میں فلاں احسان کیتا ہے تیرے تے. تیرا چہرہ بنایا، اکھیاں بنائیاں، تیرا وجود وہ کتنا خوبصورت اور کتنا حسین بنا دیتا. زبان عطا فرمائی، قوت گویائی دے چھڑی، وجود عطا فرمایا. منجمد نہیں دے بلکہ حرکت والا بنا دیتا، چلنے پھرنے والا بنا دیتا. میں تینوں لوگاں دی محتاجگی تو گھر والیاں دی محتاجگی تو محفوظ فرما دیتا. میں اللہ دی خلق فسوا، پھر میں تیرے اعضاء نو برابر کیتا. اے نہیں کہ ایک لت چھوٹی تے دوسری بڑی، یا ایک بازو چھوٹا تے دوسرا بازو بڑا، یا ایک کان بڑا تے دوسرا چھوٹا. نا نا نا، میں ہر چیز دے اندر مساوات دا لحاظ کیتا ہے، مساوات نو قائم رکھیا جے. اللہ فرما دے نے لقد من اللہ علی المؤمنین، احسان کر دیتا ہے میں تینوں. اوے میرے مومن بندے، او مسلمانوں، یا اللہ کس چیز دا احسان فرمایا؟ اللہ فرما دے نے اذ بعث فیہم رسولا. میں انہاں
انہاں نو نبی عطا فرمایا میں انہاں نو اپنا مصطفیٰ عطا فرمایا میں انہاں نو آمنہ دا لال عطا فرمایا میں انہاں نو عظمت رفعت والا بلندیاں والا نبی عطا فرمایا اے میرا بہت بڑا احسان جے کہ میں اپنا محبوب انہاں نو عطا فرما دیتا او مسلمانوں میری اس نعمت دی قدر کرنا میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی قدر کرنا حضور دا احترام کرنا حضور دی شان و شوکت دے اندر کوئی فرق نہ آن دینا حضور دی ختم نبوت دا تحفظ کرنا آپ دی عزت عظمت دی یا اللہ پیرا دینا اللہ اعلان فرما دے بینے میں مسلمانوں تیاڈے تے بہت بڑا احسان فرما دیتا